السلام علیکم، میں جی تہاڈا دوست سلطان شیخ، پنجاب دے خوبصورت صنعتی شہر سیالکوٹ توں، تے تسی ویکھن ڈئے ہو میرا یوٹیوب چینل اپنا پنجابی ولاگ۔ ڈیرے دے اپر جناب صبح صبح نور پیر دے ویلے اسی پہنچ گئے ہاں۔ ڈیرے دے اپر روٹین دے کم جیہڑے نیں اوہ ہو رہے نیں تے بچیاں دے نال کرنے آں جناب کم۔ جانوراں دے جیہڑی صفائی ہے، رات دی گندگی پے جاندی، گوبر وغیرہ ہو جاندا، اوہ اکٹھا کرنے آں، جانوراں نوں چارہ پانے آں، جانوراں دی دھار کڈھنے آں تے ایہہ سارا کجھ اسی اپنی اج دی تہانوں ویڈیو دے وچ دکھاواں گے۔ لو جی، بلوچ شروع ہو گیا جناب اپنا صبح صبح the routine work تے ڈنگراں دی دیکھ بھال کرن واسطے اسی جناب ایتھے ڈیرے دے اتے موجود ہاں۔ مجاہد صاحب کرن ڈئے نیں ایکسرسائز۔ کی ہو گیا بازو نوں؟ پیڑ ہوندی، آکڑ گیا بازو۔ کس طرح؟ پتہ نہیں۔ چل چک۔ چھڈ یار۔ سارا رات اکے بازو تے ستا واں۔ توں اپنا گیند بیٹ کھیڈنا اے؟ لو جی، ڈیرے دے اتے آ پہنچے آں تے ڈیرے دے اتے صبح دے جیہڑے کم نیں اوہ اپنا شروع اساں کر دتے نیں۔ تے پچھے ہادی اے جناب، ڈنڈا لے کے آیا وے کہ رستے دے وچ کوئی وی کتا یا کوئی ہور کوئی جانور پئے تے ڈنڈے نال اوہنوں پھنڈیے رج کے۔ ہادی صاحب، کی کرنا سی جے ڈنڈا؟ ڈنڈا میں نے کہا ویسے لے جتا کہ کوئی سانپ وغیرہ راستے میں یا کوئی الٹی سیدھی چیز آ جائے اسے مارنے کے لیے۔ واہ جی واہ، واہ جی واہ، کیا بات ہے جی۔ سن لو جناب، اپنی سیفٹی واسطے جیہڑے نا چیزاں چھوٹیاں، ایہہ ڈنڈے شنڈے کول رکھنے چاہیدے نیں۔ ایدھر جی ساڈی بلو رانی چارہ کھان ڈئیاں نیں تے ایدھر جناب ہے سیل ککڑ تے اودھر وی سیل ککڑ جیہڑے نیں اوہ وی جناب گوبر دے وچوں کیڑے مکوڑے تلاش کرن ڈئے نیں۔ او آ گیا طاہر لے کے آٹا تے آٹا لگا پان۔ او آٹا پان ڈیا تے آٹا کیوں پایا جاندا اے، ایہہ وی ایہنوں پچھنے آں۔ کاہدے واسطے آٹا پان ڈیا؟ اوہ مہیں پسمان۔ مہیں پسمان واسطے پہاڑا اے۔ ہاں۔ ایہہ جناب ساڈا وچھا جیہڑا نا، ایہہ اپنا حصہ چنگن ڈیا۔ آ توں تے میرے پچھے پچھوں لائی آ۔ نہ کر ایس طرح۔ ہاں، ایہہ لے، مار جمپ، ایہہ لے، ایہہ لے۔ بس کر۔ ایہہ کی آ کرن ڈئے میرے نال؟ لاڈ۔ چنگے لاڈ کرن ڈیا وے، ہیں؟ آہو۔ لاڈ کرن واسطے جناب ایہنوں میرے لتاں تے پیر ہی جیہڑے نیں اوہ لبھن ڈئے نیں۔ میں کہن وی ڈیا کہ پچھے ہو جا۔ ایدھر جانور بے چین نیں کہ سانوں جناب چارہ فٹافٹ ساڈے واسطے پہنچے تے ناشتے دے چنگیر تے کھلوتے نیں تے ناشتہ ہی بنانا نہیں ایہدا۔ چلو آپے بنانے آں اپنا۔ ایدھر بھیڈاں وی جیہڑیاں نیں، اوہناں نوں وی ہجے اپنے صبح دے ناشتے دا انتظار اے کہ ناشتہ آئے، ناشتہ کریے۔ ایہہ وچارہ کس طرح سہمیا کھلوتا اے۔ شیرے، کی گل اے؟ ایہدی اکھاں خراب ہوئیاں نیں شیرے دیاں۔ ایدھر ویکھ شیرے، ایدھر ویکھ نا۔ ایہہ ویکھ سکدے جی، ایہہ ایہدا ہتھ رکھ۔ ایہدی اکھ خراب ہو گئی اے کل دی، تے ایہدے وچ ٹیوب جیہڑی اوہ اسی لگان ڈئے آں تاکہ اکھ جیہڑی نا ایہدی جلد از جلد ٹھیک ہووے، کیونکہ انفیکشن وغیرہ ہو جانا، کوئی چیز وچ پے جائے نا، ایہہ کوئی بڑی گل نہیں ہوندی۔ کی مریسیں؟ شاباش، شاباش۔ کی کرن ڈیا مجاہد؟ بنھ لیا۔ تے سر دے اتے بڑا توں گھٹا پایا، کیوں پایا ای؟ دابڑا چکیا۔ واہ جی واہ، دابڑا چکیا، چنگا توں دابڑا چکنا یار۔ تے کبوتر ساڈے جناب اڈن ڈئے نیں۔ اوہ چھت دے اپر وی کجھ بیٹھے نیں۔ ہاں بھئی مزمل، سنا، توں کتھے رہیا 2 دن؟ ہیں؟ نظر ہی نہیں آیا، مچھیاں پھڑن گیا اے؟ آہو۔ ایہہ بڑا وڈا ساڈا شکاری ہو گیا جی مچھیاں دا۔ مچھیاں بڑے شوق نال پھڑدا۔ تے ہن چلنے آں، طاہر نے ویکھنے آں، پہاڑا پا لیا تے اپنی مجھ جیہڑی ایہناں نے پسما لئی اے تے اوہدا جناب ہن کڈھن لگا وے ددھ۔ مجھ نوں جناب پسمان واسطے طاہر بہہ گیا تے ایہہ پسمائی جان ڈئی جے مجھ۔ تے ایس توں بعد جناب دھار جیہڑی اے اوہ کڈھی جائے گی، دھار کڈھ کے ددھ دی تازہ تازہ بنائی جائے گی چاہ۔ ایہہ لے، ایہہ لے، آ جا، آ جا۔ لو جی، پانی جیہڑا نا تھوڑا تھوڑا تھناں نوں لا کے اوہ صاف کیتا جان ڈیا۔ مزمل پان ڈیا پہاڑا تے طاہر نے شروع کر لئی جی دھار۔ واہ اے۔ کیا بات اے جناب، پنڈ دا تازہ دیسی خالص دُدھ جناب کڈھیا جان ڈیا اے۔ ہاں جی، دودھ نکال لو گے، اس کی دھار کڈھ لیں گا نا؟ نہیں، میں نے کبھی نکالی نہیں تو مجھے آتی کہاں ہے ابھی۔ تے جناب سکھو اپنا، اوہ بھائی ہوناں کولوں سکھو، اوہناں نوں کہو سانوں جاچ سکھاؤ، اساں وی جناب دھار کڈھنی کرنی۔ ٹھیک اے؟ ٹھیک ہے۔ ہاں۔ کبوتر اُتے بیٹھے جناب مزے دے نال۔ پھڑ لیا جے؟ پھڑ لیا ایک باری کے اندر۔ اچھا، تے کی کرنا ہن ایہدا؟ اب اسے، یہ اس کے پنکھ ہی نہیں نکلے، اس نے کیا اڑنا؟ نہیں اُڈدا، اُڈا، اُڈا ہاں بھلا۔ آؤ، آؤ ویکھاں اُڈ گیا، آؤ بہہ گیا، اُڈ گیا۔ بس اتنا سا، کیونکہ اس کا ابھی زیادہ پر نہیں نا ہے۔ ہاں، بچہ نا ایہہ۔ ہاں۔ ہاں وی بلوچا، ہو گیا کم مکمل؟ اگر توں کبوتر ہوندا تاں کی کرنا سی؟ اُڈنا سی، جتھے مرضی جا کے بہہ جانا سی۔ تینوں اگلا پھڑ کے تیری دھون تے چھرا وی چلا دینا سی۔ نہیں۔ ہاں۔ اوہناں نے پھڑ کے اُڈانا سی۔ اُڈانا سی، تینوں پھڑنا وی سی اگلے نے، توں جتھے مرضی بہہ جانا سی۔ یار کنے رکھے نیں کبوتر ہن؟ نو۔ کبوتر نو۔ بس؟ ہاں۔ کیوں؟ ہاں جی۔ تے ودھا، تینوں کدوں دا شوق پیا کبوتراں دا؟ لے کے دے فیر جوڑا۔ Very good. ہیں؟ جوڑا لے کے دے۔ چل ٹھیک اے، چلیے لین واسطے۔ آ جاؤ۔ کتھوں ملنا؟ اتوار اے نا، اوہ پل تھلوں، سیالکوٹ پل تھلوں۔ چلو فیر تیاری پھڑو، اج اوتھے چلنے آں جناب، لے کے آنے آں، ٹھیک اے۔ بڑے سستے جانور، ککڑیاں لینے نیں تے بڑے سستے۔ کنے دا؟ اوتھے پتہ نہیں۔ 1000، 1000 دے۔ چلیے اج لین واسطے۔ چلو۔ چلو جناب، اج تیاری پھڑ لو، ناشتہ کرو۔ ہاں، تے ناشتہ کر کے پھر رات کو نیند میں سو کے۔ نہیں، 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 ہن نہیں جانا جناب۔ صبح صبح اج میں منڈی وی لگے گی، ہے نا؟ ناڑا دُدھ، ایہہ کیہدا دُدھ اے؟ بکری نے ساڈے نال مذاق کر لئی اے۔ مذاق کر دتا۔ بس ٹھیک اے۔ کہندا بکری نے ساڈے نال مذاق کیتا، تھوڑا سارا دُدھ جیہڑا اے نا، اوہ اج بکری نے دتا، بکری دُدھ اپنا چاڑھ گئی اے۔ تے اوہ ہن کٹا صاحب جناب، ایہناں دا راضی نہیں ہوندا۔ اوہ اپنا فیر اودھر جیہڑا نا، اوہ دُدھ اپنا چنگن ڈیا وے۔ ہاں ہادی، چلیے۔ چلو چلتے ہیں۔ لو جی، ساڈے ہن جان دا ہو گیا وقت۔ تے امید کراں گے تہانوں ساڈی ویڈیو جیہڑی نا چنگی لگی ہوئے گی۔ ڈیرا ساڈا خوبصورت لگیا۔ ڈیرے دے اُتے بچیاں دے نال کم کیتا، شغل لگایا تے بہت سانوں ودھیا لگیا۔ تہانوں وی اگر ایہہ چنگا لگے تے کمنٹ باکس دے وچ ضرور دسنا، ویڈیو نوں لائک کرنا، شیئر کرنا تے جیہڑے دوست چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی چینل نوں سبسکرائب کر لو تاکہ آن والی ویڈیو تہانوں بروقت پہنچدی رہوے۔ مینوں دیو اجازت، ہمیشہ خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔